جنگ خندق لڑائی دا کی نا ہے خندق اس جنگ دا ذکر قرآن اذ جاؤکم من فوقکم اللہ فرماتا ہے ایک لشکر مدینے دے اتلے پاسوں فوق آدن اتوں آیا دوجا لشکر مدینے دے تلمے پاسوں آیا ومن اسفل منکم اسفل تلے کو آیا رب دا ایک لشکر سجے پاسوں آیا ایک اس پاسوں آیا 30,000 دا کافران دا لشکر اج مدینے نو مٹامن واسطے آیا انہاں آکھا مدینے دا نشان نہیں رکھنا توجہ کرو کہ میرے نبی دے صحابہ کل 1500 کتنے بھئی توجہ کرو کل 30,000 ادھروں 1500 30,000 دے لشکر ایک بڑا پہلوان سی عمر بن عبد ود یہ عمر بن عبد ود 1,000 دا کلہ مقابلہ کرے 1,000 ایک پاسے ایک کلہ پہلوان ایک پاسے بڑا متکبر بڑا غرور اور بڑا طاقتور میں حدیث پڑھیا ایک گھوڑے دے کھڑا ہے سامنے کہ نبی پاک علیہ السلام اپنے غلامہ دے نال میرے نبی خندق کھدوائی خود نبی پاک آپ بھی کھڑی میں توالت بڑا طویل واقع اچھا خندق کے پرے پاسے کھڑا ہے تو سینہ چوڑا کر کے بڑا تکبر غرور تے عمر بن عبد ود نے گھوڑے نو ایڑی دیتی واگ ڈھلی کیتی گھوڑے نو چھلانگ لوائی ایدہ گھوڑا خندق دے اتو چھلانگ لا کے آیا اے بیمان بڑا پہلوان ساڑھے نبی دے کول آگے نبی پاک دے کول تے ساڑھے نبی نو آکھن لگا کوئی غلام ہوئے تا کڈھو میرے مقابلے میں عمر بن عبد وداں 1,000 دا مقابلہ کلہ کرنا ہے کوئی میرے نبی نے نظر فرمائی اللہ دے نبی فرمایا او میرے غلاموں ہے کوئی ساریاں گردن نیویں کر لئی سر جھکا لے ایک باری نے آکھیا دوجہ باری آکھن لگا حل من مبارز ہے کوئی میرے مقابلے چامن والا پھر بھی چپن جس ویلے تیسرے باری آکھیا حل من مبارز ہے کوئی میرے نبی اٹھا تے علی حیدر کرار کھڑا ہو گئے علی کھڑے ہو گئے علی فرمایا لبیک یا رسول اللہ کملی والے آ میں علی حاضراں میں علی حاضراں وہ آکھن لگا علی ذرا سوچ کے فیصلہ کریں علی میں سارے عرب دا وڈا جراراں علی آکھے جے تو جرارے میں علی حیدر کرار انہیں آکھے علی میں 1,000 نو اگے لا لینا علی آکھے خیبر دے قلعے دا دروازہ میں کلے پٹ کے سٹ دینا اے علی 1,000 دا مقابلہ میں کردہ علی فرمایا خیبر دے پہاڑا نو میں علی ہلا کے رکھ دینا خبردار جے تو پہلوانے میں علی خدا دائی پہلوانا مصطفیٰ دائی مل کے آکو خدا دی قسم پڑھ کے ویکھو علی المرتضی جدو سامنے کھڑے ہو گئے اللہ نے فرمایا جبریل جی رب جلیل ربک جبریلہ ملکہ نواک ذرا کم چھڑ دیو اس کشتی نو جاگی ویکھے تے خود رب بھی ایک پاسو عمر بن عبد ود ایک پاسو علی حیدر کرارے میں پڑھیا ایویں ہاتھ ملایا انہیں ہاتھ بڑھایا نا
آکھو علی ہاتھ ملایا تے رب آکھا فرشتے ہو تو سائیں دیکھو میں بھی دیکھا. یہ موقع نبی پاک فرمایا 12 ذل ایمان ہو مع الکفر. میرے نبی فرمایا ایک پاسو مکمل کفر دوجے پاسو مکمل ایمان. تے اللہ دے نبی فرمایا اج مکمل ایمان مکمل کفر نال پہ لڑدا ہے. ایک پاسو شیطان ہے تے میرے علی نال خود رب رحمان ہے. علی فرمایا نبی پاک فرمایا لوگوں کفر نو ہی ویکھو ایمان نو ہی ویکھو. فرمایا اے کشتی جگی ویکھے تے رب دی ویکھے. اس پہلوان نے ہاتھ گڈایا انہیں حملہ کیتا علی چکایا. علی وار کیتا انہیں چکایا. انہیں حملہ کیتا علی پھر حملہ چکا کے علی نو جوش آیا جذبات جلال آیا. علی المرتضی جدو تلوار چلائیے علی دی تلوار 2 من دی خود پاتی سی انہیں 2 من دی لوہے دی خود. علی جلن تلوار چلائی لوہے دی خود دے ٹکڑے ہو گئے. اندہ سر چیر کے تلوار بے ایمان دے 2 ٹکڑے کیتے. علی دی تلوار گھوڑے نو کچرا کر کے جدو زمین دے پہنچیے زمین بول پئی مولا بچا. علی پہاڑاں دا کچرا کر دے گا مولا بچا. علی زمین ہلا رہے ہے آواز شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار. خدا دی قسم پڑھ کے ویکھو علی پاک نے جدو اس بے ایمان عمر بن عبد ود دے ٹکڑے کیتے مر گیا. 30,000 دا لشکر اگوں علی کلھا 30,000 دے پچھو. علی ہکو 30,000 جی میں علی پاک نے 30,000 نو اگوں لایا. امام حسین دے بارے پڑھ کے دیکھو امام حسین دا جنن وارا آیا 22,000 دا یزیدی لشکر اگوں ہے محمد دا بچڑا حسین کلھا پچھو. یزیدی حیران ہو گئے انہاں آکھا 71 کوہا کے تے ول حسین دی. میں آنا آکھو علی بھی سبحان اللہ حسین بھی صدا حق دی صدا دیں دے نبی والے علی والے. صدا حق دی صدا دیں دے نبی والے علی والے. کفر جگ تو مٹا دے دے نبی والے علی. اسانگا تے سوار ہو کے اسانگا تے سوار ہو کے قرآن پڑھ کے سنا دے دے نبی والے علی والے.